احد احمد دا تھیا اظہار واہ واہ تعال اللہ محمد یار واہ واہ ابو بکر عمر عثمان و حیدر محمد مصطفیٰ دے یار واہ واہ علی و فاطمہ شبیر و شبر نبی پاک دے انوار واہ کرم کیتا فرید الدین پیارے کرم کیتا فرید الدین پیارے گئی مر بھر اسادی آر واہ واہ اساں تو عشق آ جیتی ہے بازی اساں تو عشق آ جیتی ہے بازی ہوندا جیتن اساڈی ہار واہ اساں تو عشق آ جیتی ہے بازی ہوندا جیتن اساڈی ہار واہ واہ محبت وچ ہزاراں بار واہ واہ تتی بلبل دہن گلزار واہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی بسم اللہ الرحمن الرحیم والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا درود پاک نے اللهم صل على سيدنا ومولانا محمد النبي التهامي وعلى آله وأصحابه وبارك وسلم نیک بخت بزرگو بے شمار حمد مولا پروردگار دی لکھ لکھ درود سید الوجود صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے خدا کریم دی حمد نبی پاک دے درودیں دے بعد دعا ہے اللہ کریم سب سجنے دا تر آون قبول فرما ایک مسکین دوست دا نبی پاک دے خوش کرن دی خاطر جلسہ بناون مقبول فرماوے تواڈے غلام دے طرفوں شعراء کرام دے طرفوں مداحان مصطفیٰ دے طرفوں حضور دی مدح وچ کچھ بیان کرن سب دے طرفوں اللہ قبول فرما میرے آقا مولا مرشد ہادی فرمندن جے یار فرید قبول کیتا سرکار وی تو سلطان وی تو قبول چا کرن تیرا ککھ لکھ دی قیمت قبول نہ کرن تیرے لکھیں کو ککھ دا نرخ نہیں لگدا اکھ ڈٹھا سودا ہے دیدنی تماشائے 6 لاکھ سال سر گسائی کھڑے یار جو نسی قبول کیتا لعنت پاتے گھر وجائی کہ حضرت سلمان فارسی 30 سال یہودی رہا وہ بھی کفر 30 سال مجوسی رہا وہ بھی کفر 30 سال نصرانی رہا وہ بھی کفر 90 سال کفر چ لنگھائی کھڑے 91 وچ پیر تھستے عربی دے پاسے دے پھیر نگاہ محمد دی جو رنگ لا چھوڑے خدا بندے کریم محمد عربی دی آل وچ گنوا چھوڑے فرمانن جڑا عشق رنگ لا چھوڑے سلمان ورد بنا چھوڑے جت ماہی قدم ٹکاوے ہا گوڑے منہ دے گھٹ داڑھی نال بہاریاں دیندا حضور فرمانے ماذا تفعل یا سلمان اور کیا عمدہ کریں نہیں وہ کملا کہ بلا دل کو عمدہ رہیں دا کہیں دل دی رہاوت شروع ہے کہ بلا میرا دل وہم کریں دے مطلب عربی دے پاک جتی دے نقشے تے کہیں بھولے دی لات دی ویج ونجے بے ادبیں وچ لکھی ونجے تے منڈھو پاڑو پٹی جو بھولے بے ادبی وچ جہاں رنگا گے ادب تیرے درد کتیاں نال ادا
جو رنگا گے ادب وچ رنگا گے، جو ماریا گے بے ادبی وچ ماریا گے۔ مطلب میرا بھلا مسلمان پیرے دی نقشے جتی حضور تے لت پا کھڑے تے اپنی ساری جھوک مرا کھڑے۔ حضور فرمائے آفرینی نبی پاک دی عزت دا خیال کیتی، پر گال سن سلمان، جے تو بجائے ہی داڑھی شریف دے ہاتھ نال چا مسیندا تاوی نقشہ مس ویندا، پٹکے دا پلو چا بھویندا تاوی کم بن ویندا، بہاری سریں دی چا بنیندا تاوی نقش مٹ ویندا، عرض کرے دے یا رسول اللہ ہو دل جو نہیں منیندا۔ ایڈو ڈٹھم جمل جہان کو ول ڈٹھم تیری جتی دے شان کو، جڑی ون رنگ عرش رحمان کو، بھئی کئی شے مل دی نہیں تکری، سوچ سوچ تے دل آکھے یا داڑھی ہے سنت خلیل دی، اے جتی ہے احمد جمیل دی، سنت ریش حضرت ابراہیم دی، اے جتی ہے پاک رسول کریم دی۔ ہن چھک دی یہاں بہاری میں قبلہ سارے جگ کو ہیچ بڑائی کھڑا، بہاری یہاں قبول فرمائی کھڑا۔ ہنجواں جن میرے کملی والے جہاں فرمائے نے جے کو میری عزت دا اتنی خیال ہے، گواہ تھی واج دے بعد سلمان میں محمد دی آل۔ دعا کرو اللہ قبول فرما۔ ایمان نہ لاکھو کہ حضور کریم ساکوں ہر شایدہ رنگ حقیقتاً سب مکمل دس دن یا غیر مکمل، کیوں بھی خدا کنو پوچھیں تے مکمل، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ تے نبی کریم تو پوچھیں فرمین ترکتکم علی ملت بیضاء لیلھا ونہارھا سوا، میں ساری امت کو چٹی کھیر سڑک بنا تے دکھائی ویندا، جڑے راہ دے کنڈے ہن آپ مرئی ویندا، جڑا رستے تے خرچہ گھروں لئی ویندا۔ 1,24,000 صحابی دی جند دی دین دی راہ تے کم لئی وینا، جڑی بچدی ہے 72 ٹن بچڑے دا گھول گھمائی۔ ہر شے حضور مکمل دسائی، تیرے قبول تے نہ قبول دا نشانی دسی۔ نماز پڑھ دی، حاضر درگاہ ون کھڑ دی، قبول دی نشانی بھی دسی ہے مدنی، نہ قبول دی جے سجدے دے دل کو قرار تھی وے، روح باغ بہار تھی وے، معلوم تھی دے کوئی دیر نہ سمجھی اجو تیرا منظور سرکار تھی۔ جے طبیعت بے چینی پئی بیٹھی ہے، مسجد مہان کنو دل اکتا ہی بیٹھی ہے، مرنا تو پائے گیا جب مولوی خطبہ بدھائے چا، کہیں ویلے تھوک ستن دی خاطر دری ون کھڑکیں دے، کہیں ویلے ایڈے اوڈے جھاکیاں پین دے، روحی نے جے پکھی پنجرے وچ پھس رہے دے، معلوم تھیا نہ کو رب قبول کریں دے، نہ متھے رسول پیا لیں دے، ہی سانو شدہ چھبکیاں بیٹھا مرے۔ انہیں فرمائے نے حج دا نقشہ، حج دا نقشہ کئی 1000 روپیہ لئی ام دے، صندوق کا تبرو کا جب بھرائی ام دے، مگر مدنی فرمائے نے نشانی قبول نہ قبول دی میں کنو سن، جے بنیاد تو وٹائی ام دے، ان آنکھوں مدنی محمد کو منائی ام دے، تے جے اگے کنو ساندر کی لئی ام دے، پروں کراچی ودا لبیک یا رسول اللہ، کراچی ٹپ دا گے تے بلائک یا رسول اللہ، حج 7واں تر کئی کھڑے، دھی 5ویں چھڑوئی کھڑے، جھوٹے گواہی دا ٹھیکہ چئی کھڑے، معلوم تھا کو روزے کو محمد سونا تڑائی ہونی عبادت چ بیٹھی، حضور دا ذکر کرن دی عبادت تے سونا نہیں عبادت ہے، پر شالا عبادت وہا ہوئی جڑی قبول تھی وے، توں جو صحیح راضی آپ رسول تھی، اے قبول نہ قبول دا نشانیاں بھی حضور دسے، جے سنن دے بعد دل تے ٹکائی ویندی، جڑا کچھ سنی قبول فرمائی ویندی، جتھوں جھلیا گئے ان کو لیکا لئی ویندی، جڑے سجے نے وعدہ پکائی ویندی، ول سمجھی محمد منائی ویندی، تے دو باغ ملیے تو پروں سگریٹ بکھائی ویندی، مولوی نال ہاتھاں لائی ویندی، ہی کنو 10 گھنٹے بے بے اساں جویں ہوں میں راسوں، ول تیرا آیا گیا قبول کائنی بے فرمانی تھی من وچ راضی محمد رسول،
کہ بھی یہ دعا کہ اللہ ساری دا عمل قبول فرما جیڑے گالیں کو سونا محمد سائیں روکے اللہ کرے دل رک ونجے جیڑے آقا سڈن اڈا ہی دل جھک ونجے جی صرف مردیں دی یا بیبیں دی کیوں بھئی انہیں دے کوئی کھاتا ہے ساڑے نال یا کوئی نہ قرآن چساں سانجھے ایمان چساں سانجھے عربی سلطان چساں سانجھے او قبرستان چساں جنہاں ہر چیز محمد سونے ساری دھی بھین دی ملت رلا چھوڑیے ان اپنی بھی کھاتا آج کیوں بنا چھوڑی جی یہ کر بیٹھے کھاتے آج تک قسمت دا قصور ہے نیم دی بوہے زہرا تے ترنج آپ حضور ہے تو جنہاں دار میری زہرا بی بی کو منظور ہے انہاں دی قبر بھی نور نلا میرے پیران پیر شہنشاہ گنجے شکر کریم ایک قبر تے کھڑے نظام الدین زریزر بخش نال کھڑے او مرید ہے او مرشد کسے لکھن والا ہے شاہ عبدالحق محدث دہلوی جو بندے دا علمی اتھائی ونج مکدے بریلوی دا علمی اتھائی ونج مکدے شاہ باز علم تے معرفت دا شاہ عبدالحق فرمینے گنج شکر کریم کھڑے نے قبر تے نال کھڑے نظام الدین مرید حضور دے منہ چیخ نکتی ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ غلام عرض کیتے کہ بلا گھنٹہ تھی گیا گریا نہ مکدہ اور چیخ نکل گئی ہے میرا پیر بھی قطب الدین ہے میرا پیر بھی قطب الدین ہے حال کی دھمبی بھی حال سنا میں کو آج صدقہ قطب کریم دا جنہاں دی قبر چ گئیاں میں منظور نظر تھی پئیاں میں کو آڈر ملے اجو قبر تیری باغ بہشت بنائی ایسے اتھری رہ گئی پر بلا ناغا سادی کچاری وچی آئی رونا تہیں سنگواں مولا میرے تے بھی صدقہ مرشد دا کرم فرما چا میں کوئی ایہو جی قبر دیوا چا جی 70,000 جنہ خلیفہ ہے اجائیں آرزو ہے سیاں میں کوئی ہی وانگے بڑا چا تے کبرا سبحان اللہ جلے فرمائے بے فرمانے وہ گال نوی ہے بی بی آکھے پیر فرید پیر بھیا تے کو حال دینیا ہے کدیں دا جی بھی حال دے اکھے میں نبی دی کچھاری وچ پی ویندی ہم اے ہوش میں کو نہیں ٹر دی ویندی ہم یا اڈر دی ویندی ہم حقل میں ماری دو جوانے علیہ کے بھی سکینت یا امت اللہ رب دی بانی ہوش نال تو قبلہ میں کملی گال ہی نہیں سوچا کون نے بولن والے تے کون نے میرے الواون والے بس میں اپنی غلطی وچ رس پیاں روندی سر پکڑ بیٹھائیاں آخر 70 سال دنیا وچ لنگائی امدیاں نہ میں غیر نال الایا نہ غیر میں کو الوایا اے کیجا ملک بے حفاظت آیا میں ویندیاں حضور کنے راہ وچ بیگانے الوین دن وہ حضور دی حاضری چکے سا زہرا دے برکے کو دانگ نہ لے سا میں روندی سر پکڑ بیٹھائیاں جت بہ گئیاں نور دے کوٹ سرگن زمرد دے محل جڑ گن اتے سونے دا تاک لگ گئے دروازے دی کندی کھڑکیے زنانے اللہ سنم افتحی بابا کے یا امت اللہ علی بانی اللہ دی در کھول زنانے اللہ سنتے میں حیران تھیاں سر چاہاں تا کوٹ اسرے کھڑن بنگلے بنے کھڑن تے باہوں بی بین ڈالا ٹردی آئیاں بوہے تے کون بی بیاں اڑی رسنی در تا کھول کون پیچھے پوچھی میں در کھولے نور بھرے رخ لٹھم کون بی بیاں فرمانے آنا فاطمہ الزہرا مئی خدیجہ الکبریٰ میرے نام فاطمہ الزہرا ہے میرے رلے میری مٹھی خدیجہ ماں ہے تڑپ تڑٹھیاں قدمے میں کہرے باغ دی مولی کئی رل مویاں میں وانگ میں کون زہرا تے خدیجہ دی آمد کی تھا پھر میں نے بی بی ایسا آپے نہیں سے آیا ساکو اللہ تعالیٰ میڑ بناتے بھیجے رب آکھے تھوڑی مریدنی بھول گئی ہے بھلی کو مناتے والو ان کو پرچاتے والو تسلی دیواتے والو اللہ جنہ جوانے تے کو الوائے مطلب سمجھیں بشر ظلمانی ہوں او تو ملک نورانی ہوں اما مطلب سمجھیں بشر ظلمانی خطرے بشر وچن ملک گناہ کو پاک ان کو کھیلتے نہیں دیتی گی گناہ دی جی تے پاک بھی جا شکل بشری کنو کم جن دک جن یا کوئی نہ قرآن گواہ ہے مریم بی بی کنواری جنہ بیت المقدس بیٹھی ہے تے حضرت جبریل نوجوان فتمثل لہا بشرا سویا قرآن فرمائے آیا ہے جو جبریل کجلا بھورا نیگر بن کر ہی تے پورا بشر بنتے آئے کمب گئے بی بی مریم آکھن لگیا انی
اعوذ بالرحمن من کا ان کنت تقیا، میں تے کو رحمان دا واسطہ گھٹیں دیاں تے کو لاج رب دی دے دیاں ہوں دے صدقے معافی گنے دیاں، میں تا کنواری بیبیاں وقت بیٹھی نہیں بھیندیاں میں دے نامی آنکھیں ڈرنا بی بی انما انا رسول ربے کے، میں تا سمجھے کوئی مرد فضول میں تیرے اللہ دا رسول جی۔ تو امری تے کچھ نہ الوایا ہا تے سمجھے بشر ظلمانی ہن وہ تا ملک نورانی ہن، پر رب فرمائے بی بی کو آکھو اج دے بعد فرشتے کوئی جھال دیتے زہرا دے مرید نے کنے فرشتے بھی جا نہیں سکدے تیرے بوہے تے ہن ملک بھی آ نہیں سکدے۔ دعا کرو اللہ سارے انعام والے دھیاں بہنی کو بھی اس بی بی دا صدقہ توجہ دین دے عطا فرماوے تاکہ انہیں دا آیا گیا بھی کہیں قطار اللہ سے لکھواوے تے جے بی بی بیٹھی رہی تے مقصد کوئی نہ تے ہے مقصد دا غلط ہے جی، اللہ اس غلط مقصد کو بچاوے جڑے ویلے اللہ بانگ اثر دی سنواوے شبیری سنت نصیب فرماوے اللہ تعالی مردیں دے رلے بیبیاں کوئی سجدہ دیندا دکھا۔ مولویت خام خام مٹی ہاتھ بیٹھا بھریں دی یہ کت پڑھن والے ہیں خدا دی قسم چند بیبیاں پڑھ جا پیا۔ دعا کرو اللہ ہر بی بی کو او بی بی دی ریس رواوے جڑی زہرا دے راہ تے کو لاوے تے جڑی نبی پاک دے رنجت تے کو سٹاوے اللہ ہوں دی ریس کو انشاءاللہ تے کو بچاوے۔ میں آیت پڑھی ہم وقت دی مناسبت تو کوئی نہیں تے نہ فرصت وقت دیے، پر جڑے محترم عزیز جگر گوشے دے میں سمجھو موٹر تے چڑھتے آیا ہوں حکم ہا جڑے لفظ سناویں شہادت پاک دے سناویں جی، حالانکہ محرم تواڈے اپنے ہاتھ وچ ہاں تساں غریبیں دے آسرے کریں دو غریبیں دی سندا کوئی نہیں۔ ہاں سائیں اصغر سائیں تواڈے جگر گوشے تے اصغر سائیں سارے گھر خواجہ احمد علی سی دے مالک تے خواجہ احمد علی سی سارے کوٹ مٹھن دا سائیں چغلی تو میں پہلے ہی چاہ چھوڑی ہے تو میں ساتھ چھوڑی ہے کہ انہاں غریبیں دی کوئی نہیں سنن والا تے انہاں شہبازیں دی بارگاہ دے وچ جی تے کوٹ او مٹی پاک تھئی جتھا کانڈ دیون تے روا ہی نہ تھیا جی۔ پیر پگارے والے حضرات این سی ایس سال میں کہ کوٹ مٹھن دا میں بابت دھلا او گن انہاں من گدھیے میں پیر پگارے دی اس گنبد دے اندر رانی پور دے وچ تقریر کرن دا رہی ہاں محرم دے 10 وقت والی تاریخ، لیکن خدا دی قسم میں کو نہ ابھا پجالے پمدے نہ لمما اگر بن پوے کم غریبیں دا میرے اکھیں ٹھر۔ بسم اللہ الرحمن الرحیم انا اردنا الامانت، اساں جڑا کچھ شہادت جان دوں سنجان دوں سمجھ دوں یہ کچھ انا مالک الملک مولا فرمیندہ پہ روز میثاق وچ ازل دے دہاڑے انا بے شک اساں اردنا پیش کیتا سے اساں الامانت اپنی خاص امانت کو اللہ سماوات سارے آسمانے تے والارض کل زمینے تے والجبال کل پہاڑیں تے فابینا سارے انکاری تھی متا سمجھے جو رب دے اگوں مغرور ہن مولا دے متا سمجھے مغرور ہن انہاں جا ہستیاں چاون کنوں مجبور ہن سبحان اللہ واشفقنا منها ڈر گئے ہن کنوں امانت دے کی جے ڈرے ہن آسمان دا سن جے چیتا رل گیا زمین دا ہوش بدل گیا پہاڑیں دا زیرہ ڈل گیا حمل حل انسان جا بھجتے سر ونج وڑایا انسان کو سوچنا انہو کانا ظلومن جہولا فرمانے اپنے اتے بے وزنہ ظلم وسائی کھڑا پر کیویں نہ وساوے بے خبری دی جہالت چئی کھڑا سارا عقل ہوش وینئی معلوم تھی دے جڑا محب و محبوب دا پردہ کھل ویندے سارا عقل فکر ہوندا جڑا دید ماہی اچھی پاوے تے مڈی بھی کھڑا بچاوے اللہ کرے اج اے مکھی دا پتلا شمع دے نیڑے ہی لنگھ نہ کیوں بھئی جڑا شمع دا چمکار ہوندے پروانے دا سڑ ونجن کار جڑا ول دیکھ تے جیندا ول دے او مکھا مردار ہوندے
سرمد غم عشق بلہ وسرا نہ دہن سوز پروانہ مگسرا نہ دہن فرمانے سرمدا جڑا عشق رب جلیل دا او کم نہیں ہر ذلیل دا جڑا عشق رب جلیل دا او کم محمد جمیل دا فرمانے عشق دا اتنا باری بار ہا جو ہر کوئی چاون کنو لاچار ہا انسان ازل دا حقدار ہا او چاہتا ان چودا او کیجھا بار ہا اکھے محبت تے عشق پروردگار ہا وچ ابلیس پرو مردار ہا او آکھیا جڑے ویلے مڈی کھٹی تھیندی ہس تے کتھائیں نہ چہیندی ہس زورے گل گھٹیوس تیرے بولی جو دیتوس تے کوئی خریدار نہ نکتا جا شام کو گلن کنو مڈی ہندے گل گھٹی جا زورے گل پوائیس انسان کو چبار کھڑائیس روح پاک فرید الدین دی آکھا موزیا تانے نہ دے آپیں پار محبت چاہیوں مڑی رانی آپ کو آپ اڑھائیوں مڑی کون لگ جو میں کو زورے گل پڑھایا میں جان بجھتے سر ونج اڑایا بھی بولی ماجس یہ تو تندہ رہنے نہ چھے کرتے ہیں جے آپیں چاہتی تا گھٹ سنیاتی جے تو وزن سننے دا جنہیں اسمانے سنیاتا جنہیں زمینے سنیاتا جے تو بوجھ عشق دا سننے دا این پاسے پیر کدھائی نہ پیندہ فرمانے کیوں کھڑی کوڑ مریں دا گھاٹے عشق دے گھاٹے جاتے میں گھاٹے عشق دے گھاٹے جاتے میں تاوی چون سر اکھیاں چاہتے میں پھر میں نے دکھڑے کارن جائی ہم سولہ سانگ سمائی ہم بیٹھا ہی دی چنری چولی پئی ہم پاٹھم کئی ہم دکھڑے کارن جائی ہم درد دل کے واسطے بات کے لیے کچھ کم نہ تھی قروبیاں تسبیح دا اتنی کرکار ہا الحمد سبحان اللہ دا گجکار ہا پر ہی نعمت دا انسان حقدار اسٹیج پہ جو حضرت فرید سے فرمائے دکھڑے کارن یہی ہم سولہ سانگ سمئی ہم بیٹھا ہی دی چنڑی چولی پئی ہم پاٹھم کئی ہم اللہ کے یہ تو عورتوں کے تذکرے ہیں خدا جانے یہ لوگوں کا فرید کیسا تھا جی دل آدھے جو حکم دینے چڑھ دی لاہی تے لہا چھڑے سوں دھرتی تے وچھا چھڑے سوں تے ایک کو کچھ دے سا چھڑے سوں خواجہ فیض احمد سنگھ اکھیں پانی آ گیا میں نے طرز نیاز اساڑی موڑی قبلہ قدم یار دی دھوڑی حسن ازل دی چال غرور سوا خلق دے بیا رنگ پاونا نہیں سید دو تے ہاتھ ایسی تو لوگ سمجھے وہی نہ سمجھا فرمانے رب کو منظور ہوتے فجر حاضری تھیں ضرور ہوتے لاہی تے چڑھتے کو خیال پائے گیا قاری طیب صاحب سنا ہے خواجہ فرید کا نواسا یہیں بیٹھا ہے زیارت نہ کرتے چلیں آشا بخاری صاحب آپ مالک ہیں نوہیں کھچے آتے ہیں اے حضور دے سامنے تے سرکار دا خلق نٹھونے تے حسن فریدی دا ملک نٹھونے بیٹھے تے جوان قبضہ تے دھڑکدا پہ آپ فرمائے بخاری صاحب سنا ہے رات نانا جی کے کلام پر تبصرے ہوتے رہے حضور بے خبری کی بات تھی ہمیں سمجھ نہیں آتی فرمایا کیڑا مصرا پرچہ کاٹ رکھو سی جو لکھتے رہتا نے فرمانے تے کو سمجھ نہیں آیا انا اردنا الامانتا اللہ السماوات رب دے عشق علی گنڈھڑی آسمان نہ چاہتی زمین نہ چاہتی پہاڑیں ہمت نہ لاتی انسان ون سناتی عمل الانسان دکھڑے کارن یہی ہم سولہ سان باقی رہا بیٹھا ہی دی چنڑی چولی روح پاک انسان دی پی بلیں دیے میں روح کو گل تے گارے دی چولی چنی پویں دے ہم اساڈے روح نہ کھیں دے ہم زورے جڑا پوائیوں نے گل گارے وچ میں کچھ نہ کھڑایوں نے پچھے جدا پئی ہم پاٹھم کئی ہم جڑا گل گارے جھونک ون لئی ہم کل ملائک دی گردن جھکوائی ہم جڑے گردن اکڑائی ہم لعنت ہونی دی پوائی ہم پھٹکڑا ودا ہوئے بخاری
قاری طیب صاحب نال سنتی دیوبند دے وڈے صدر مدرس کو آ کے کاغذ قلم کیجیے جڑے ویلے ان لکھا انٹی پین نال یہ لفظ بخاری دن وے جی قاضی احسان دے کتاب خانے وچ موجود ہیں شورش کاشمیری جڑا دوجا مرید ہے اون دے کول ہن لکھتا پہ اٹھائیں گلخانے عشق چشتیاں بے تپید شولا عشق جائے غلام فرید جڑا بٹھی عشق چشتیاں دی بھڑکی ہے پہلے دل فرید دی بھڑکی اگلا مصرع لکھ دے ہر کے از عشق جرآئے نہ چشید اوچے دانت کے چیز خواجہ فرید دا عشق دی چاشنی چکھی نہیں او سنیار فرید دی رکھی تریجا مصرع بولیس ہر کے بد گفت خواجہ مارا ہست او دل یقین یزید پلید جہاں مرشد فرید کو اونچا جھکا علیہ کھڑے آپ پتہ نندرے کیوں پتہ کون ہے کتھوں دا ہے جن کی قبر دا تڈا سیلاب پچھلا چائی کھڑے جہاں جو گمانے کو لڈ کریں تے مدرسہ طاہر والی دے نال ٹھہائی کھڑے وہ پلیت اے جی موٹی کتاب بنائی کھڑے جے وچ میرے مرشد کریم کو کتھیں مشرک کتھیں نعوذ باللہ 8 کلمے غلط بد میرے حضور دے حق وچ بکے نے ولوندا اپنا گھر دا پیاہ دے ہر کے بد گفت خواجہ مارا ہست او بال یقین یزید پلید جرا مرشد فرید کو غلط علیہ کھڑے او یزیدی توک گل وچ چھکڑی مصرع بولے قیامت نہ نقش راسی دنیا دے اکھیں دے وچ آدے سرمائے چشم شد بخاری را سرمائے چشم شد بخاری را خاک پائے غلام خواجہ فرید حضور دی جتی دا پیریں دا خاک دا سرما تو میں لائق نہیں غلام خواجہ فرید خواجہ فرید دے غلام دے پیریں دی خاک ہوئے میں بخاری کی تے سرما پاک نیک بختو اس مقام سرکار حسین دے عشق والے مقام کو اگر سناتے تو صاحب دید سناتے تو میرے مرشد پیر فرید فرمین سنج بر جھر جھنگ دی سم آبادی رومن کھپن کو سمجھوں شادی اشرا محرم ساگڑی سنو نی سہیلی سگھر سیانی بروں دے پندھرے سخت بئی سنو نی سہیلی سگھر سیانی سہیلی صوفی کہیں کو سرنے ایک مرد ہوئے دو عورتاں ان بن ہوئے تا پہاجین پیار ہوئے تا سہیل پر میرا بھرا تعجب بچھو سے ہومن ہکے جا ظالی تے ہوئے پیار خدا دی قسم جے لج والا لج پال ہوندے مہر محبت دا رنگ ہر ویلے نال ہوندے جڑا مردود ایک دا پاسا بھڑکئی کھڑے مجھے کو رت روائی کھڑے او خود پہاجی بڑائی کھڑے جی جنہ لقب سید یوم النشور جڑا کمل پوش حضور اون دے گھر وچ 11 حرم دا ہون منظور جڑے دیکھیں سارے دا رنگ نور نلا جے لجپالن لا لجپال ہوے ہر ایک دے حق دا خیال ہوے ول او پہاجی نہیں سہیل جی میرے مرشد سجے سہیلی ساری امت ساری سہیلی ہے گھوٹ کون ہے جن دی وفادار ذات ہے یا آمنا کبار علی رات ہے جائیں کرنی سنیار تے جھاتے ہوتے ہونی رحمت دی برسات بخاری شریف وچ دیکھو لفظ اتھیں مکے لاتھن مسلم شریف وچ دیکھو مشکات شریف وچ دیکھو قبر وچ ونجن والا مرد ہے یا بی بی ہے کوئی بھی ہے سوال ترائے پوچھے ویندن من ربو کا آمن والا دس تیرا رب کون ہے آدھے ربی اللہ میرا رب اللہ ہے دعا کرو اللہ کرے آپ منگلوں میں جواب تھی صدقہ پیر کریم دا جواب ہی میں تھی وے پہلے آدھے ربی اللہ میرا رب اللہ ہے فرشتے آدھے سائیں اللہ سائیں تے کو سنجاتی کھڑے چھوڑ دیوں رب دے نہیں چھوٹ سکتا میرے کو تو شیطان ہی رب سجا وہی سناتا نہیں چھوٹتا گال گوتے پوچھو ماں دینوں کا تیرا دین کہہ رہا ہے قسمت اللہ بولے دے دینی الاسلام میرا دین اسلام ہے سائیں تو صاحب اسلام فرمانے اجل مسئلہ نہ تمام ہے اسلام اسلامی لئی راسم اپنی قسمت کو اتیلی نہیں چھٹ دے
فیصلے نہیں مکدے ما تقولو فی حق ھذا الرجل سنانے مکھڑے سونے والا کون ہے بس چھٹنا چاہیے ما تقولو فی حق ھذا الرجل ہی سونے نی گر کڑیک ہی مکھ بندوہا کڑیک کونے سنانے کونے ازل دا جاگیاک سے ایو کھٹیا علم ہنر دا ہے کیوں وسرم نقش پتھر دا ہے سونے خان پنل دا مکھ وے میاں ازل دے سنانن والے بھول دے کہے نہیں جڑے رلے ہوئے کدائیں رول دے کہے نہیں تو جائیں کمینے عقیدہ رکھا جادر محمد دے او تو روزے دے باہر آ نہیں سکتا کیوں بھئی جائیں آکھا مدنی روزے وچ محدود ہے مسلم نہیں بھی مردود ہے جائیں تے اللہ پڑھدا درود ہے جت سڈے موجود کیوں بھئی جائیں تے خالق پڑھدا درود ہے نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ساڈے بھونے بھراویں کو گمراہ کرن دی خاطر میں تے اللہ دی تے رحمت تے یقین رکھدا جو اس علاقے وچ فریدی جوانے دا ڈنڈا قابل ہے ایتھوں نہ اوترین دے سمجھو کہ دور دورے میں نہیں سن رہا یا جڑے پاسے ویندوں طرح طرح دے لیبل بدلائی کھڑن کتھا تبلیغی جماعت تے بسترے کانڈ تے چئی کھڑن ہنو ہے بھاری خارجی شکلاں بدلائی کھڑن تے حالت انہاں دی کیا ہے میاں پیر تہاڈا تا عہد نبی روزے وچ محدود ہے تساں دو جت کے موجود ہے تہاڈی منو تہاڈے پیر دی منو کہیں نے سنائی تھا میں مٹھڑی نت جان بلب تو خوش وسدی وچ ملک عرب پیر دے عقیدے تے ٹرو آپوں کڈ مریں دو مذہبی نہیں ہوندے پر انہاں مراد کو آکھ تو نہ دیدی گہے سلیمارا چیشناسی زبان مرغارا جائے کامل دی صحبت رکھی نہیں ان کو سمجھ آؤں دا رسول دا پکھی نہیں ولی ہیں جڑے رب دے رسول دے طیور ہیں انہاں جاگا نہیں تیرے سمجھڑ کنوں دور کیوں بھی حضور کیا فرمائے اتھا میں مٹھڑی دلچسپ سے مٹھا کون مٹھا میں مٹھڑی مدینے والے سائیں تو کہیں پوچھا چلا جیسے چپ کرتے فرمانے با کون ہاں پوچھنے والا سائیں میں فرمانے یا میں مٹھا کون اتھا میں مٹھڑی نت جان بلب تم حاضر کو آدھی یا غیر حاضر کو کی بلا تم چلو جی مصطفیٰ محدود ہے بھئی جہ بولن بے سود ہے کیوں کہ بلا جلے بنج سنارے کنو منگو اکل ہے او پا جو حلوائی کنو منگو اکل ہے لوہار کنو جو دوئی منگو اکل ہے جیڑی شاہ محدود ہے وہ اپنی حد وچ موجود ہے بڑی جا بولن بے میرا مرشد اب تتی تھی جوگن چودھار پھرا ہند سندھ پنجاب تے مار پھرا سن بر تے شہر بازار پھرا مت یار ملے مکہ تونے دھکڑے دھوڑے کھاندنیاں تیرے نام کہ اوندے نام تو نہ تیرے نام تو مفت بھی کھاندنیاں تیرے باندیاں دی میں باندنیاں ہم درد کتیاں نال یہ محدود منیا تے آ سدیا سمجھا نہیں اتھا میں مٹھڑی میں جے تک موجود ہے ملن دا دعویٰ بے سود ہے میں ہے نفس امارا میں کیا ہے نفس امارا تے امارا نفس انید وے کر سلح تھیوں مرید وے پیچھے الیام بسر حدید وے ہر وقت یار تے دید جب تک میں نے مکلایا نہ ماہی گھنڈ لایا عاشق کلو ہے موقع مل دن کہ بلا روزی والے بیہ بھی مل دن تے عید والے میہ بھی مل دن عشق چلو ہے نوتا ہوں جن دریا تار متار بھی ہوں دے تے میلہ سجنے دا پار بھی ہوں دے
پانی بھی گزر میرے مرشد دے آدن بے رنگ راول دے کیتے روندی رہاں رڑدی وطاں دل سنگ ساول دے سوا سو سول لکھ سٹھنے ساں اے نی بہن رلوڑی ولین نی ہجر دے مکلا گئے وہی کو محبوب جا دے نی ہجر دے مکلا گئے ویل ہے وصال دے آ گئے جانم بجانا شد کریں ہاذا جنون العاشقین خلقت کو جائیں دی گول ہے ہر دم فرید دے کول ہے سوگند پیرے فخر الدین ہاذا جنون شہادت دا عشق آئین ایمان پر انہیں من جی میں آٹھا کامل دی زبان خدا دی قسم دوجے دے آکھے شہادت سنت سمجھن نیرا ایمان دا نقصان کیوں بھئی شہادت دا عقیدہ حق ہے لیکن ان کو پوچھ جنکنے ولایت دا پک ولی دے بغیر سب نہ حق ٹولے بن گن ترائے انہیں تا ملک سائے 72 تھی انہیں پر چوٹی دے ٹولے ہن ترائے ساڈے ملک چ مرزائیت کوئی نہیں اللہ دے پر جلاوے تے نہیں لنگھی نہ آوے باقی دوون جڑے مخلوق دے تختے کٹھی کھڑن ایک خارجی ٹولا وہابیہ دا اتے ایک رافضی ٹولا شیعہ دا نہ انہاں شہادت سمجھی نہ انہاں شہادت سمجھی خارجی لکھ دے سبز باغ نے ایک مرید نے تے سید ٹر پیا دو کتاباں انہیں جا چٹ پدھرا وجن رشید بن رشید خلافت یزید و معاویہ اکھیں کھول کے اہل علم اردو دان پڑھو پڑھاو اور مخلوق کو سمجھاو این وقت بلدی بھاکنو امت نبی کو بچاؤ کو لانتی انہیں کتابیں وچ لکھ دیں نعوذ باللہ سبز باغ دیکھتے حسین ٹر پیا جلے ہر کوفی منہ وٹا کھڑا مجھا دل کرتے حسین پریشانی وچ آ کھڑا آچس میں کو ناگ نہ کھادا جو اے دے آئیم نہ گونڈاری ہم نہ پیچھوں دا خدا دی قسم بہتان ہے جب انہیں لکھ دیتے پڑھ دیتے جان دے خارج از ایمان ہاں تے دوجا ذاکر کھڑا دے سید خطیں دے پیچھوں کھول پیا پہنچا کوفے تے سارا گھرانا رول پیا سید دا بچہ رول گیا بیجیں دا برکا ہی کھول گیا خدا دی قسم ایوی بکواس کھڑا کھیندے جیدا نانا شاہ لولا کے جندے اتے تطہیر پٹھی رب پا کے جڑا ان کو برکے کھلے نہ دے اندے منہ وچ خاک عقیدہ رکھ میرے سیدنا معین الدین دا فرزند سید المرسلین دا وعدے میاں شاہ ہست حسین بادشاہ ہست حسین دین ہست حسین دین پنا ہست حسین سرداد نداد دست در دست یزید کھس نہیں گئے سر حسین کو نہ دیتے مروڑ تے نہیں گدھی جند بچڑے دی بچڑائی دیتے سر بھی دیتے مال بھی دیتے عیال بھی دیتس تے اج دا نسی دیتا اون دی دا سودے بنائی کھڑے جا جمنے ویلے مدنی باہاں تے چائی مشکات شریف دے پاک لفظ حضور کنے جو ام الفضل چاچی مدنی دی گھن یہ حسین کو سی لاکھ مبارک بادی زہرا دی جھوک آبادی حضور جو امام حسین کو گدے نیڑے کر ہاں نال لیندن ہاں کنو گھن وال بوتھی رلیندن بی بی جو ڈٹھے کان یبکی رسول اللہ اکھیں کنو ہنجھوں دا لسکارا چہرے تے ہنجھوں دا چمکارا ڈٹھی بے ہوش صدقے ونیا یا رسول اللہ نانے چم دن ڈوتریں کو مسکار نظر دے آپ جو چمے ہنجھوں دا لسکار نظر دے فرمانے امڑی تے کوروار نظر دے میں کچھو دے طبقیں دے پار نظر جو ڈٹھے کو بچے دے منہ دا مسکار نظر دے میں کو خنجر دا وار نظر دے میں جڑے والے بچے دے بوٹھی نال لائیے بوسے دی اٹکل بنائیے ڈا کر شیکن آئیے جتنا چمے سک لہا گھن جی میں رج کریں رج فرما گھن پر ہی دے ایک تن تے 70 تیر تے خنجر دا واری پچا گھن عشق حقیقی دا سودائی بنا
بی بی گل پلو پاک سنجے یا رسول اللہ اللہ سنجے کو سر جھکا چا جی میں امت دے دکھ بھی ہے نہیں اندا دکھ بھی ونوا چا فرمانے اما اپنے لفظ واپس ولا چا آنکھ مالے کا جڑی شے منگی قبول فرما چا جی فرمانے قبلہ تو دے دیا اپنے نور نبوت کو کچھ دیکھ حسین دی شہادت کو کچھ دیکھ حسین دی نزاکت کو کم سن دی لطافت کو فرمانے تو نہیں سنجان دی میرے بچے دی طاقت تیری گال مننا یا حسین دی مننا آپ نگاہ کرم دی جو بھوائیے بچپن وچ حضور لب کشائی فرمائیے فرمانے قبلہ کوئی کہیں دی نہ سن اے دل نہیں سے کچڑی گدھی ماہی وجایا ٹھوک ہے اے دل سے کچڑی گدھی ماہی وجایا ٹھوک ہے کریمہ جے میرے سر دا خریدی ذل جلال ہوئے سر دے من کی تیار زہرا دلال ہوئے سودے دا توتائیں جا محمد دلال ہوئے اے جے سودے دی ملال ہوئے جڑے سودے دا محمد عربی دلال ہوئے دیر نہ لگے سودا فی الحال ہوئے پر قبلہ جی میں سونا دلال ویچی آمنہ دلال ویچی صاحب کمال ویچی منڈی دا بھا مکئی جل اج ساڑے سارے اکھر پکائی انہاں کیا دیونے اساں کیا دیونے جو رب منگ دے او میرے نال مکئی جل جا کچھ میکو دین دے او بھی صاف دسائی جل فرمانے او منگدائی ہو کچھ والا نبلو ونکم بشیء من الخوف ربا دے جلا دونا عشق پوے ساں پہلے منزل خوف دی دے ساں سہی کے جا خوف دے دے رب کیوں بھئی دریا ترٹ پوے رت توڑ کنو تے ایویں ترکڑی گھنتے تے وہی تا خوف ہے جی بارش تھی پوے جو بنگلے پہ ڈہن وہی تا خوف ہے اندھار گھلے جو چھپر پہ چون وہی خوف ہے جی مکڑی آ ونجے تے فصل چٹ تھی ونجن میں کوڈے سے تا کیڑا نمونہ خوف دا مدنی فرمانے جڑا دتا آدم صفی کو وہ نمونہ دے سے فرزند علی صحیح میں نہیں جاندا آدم صفی کو فرمانے کو جدا کی تسبار جنان کنو تے کو نکھڑے سے نانے دے آستان کنو فرمانے حسین رخ نہ مڑے سے رضا رحمان کنو چوک ہنسا جڑی آؤ سے رحمان کیوں بھی جڑی شایا یار کنو ملے روے کے کھلے جلے اللہ کریم کیڑے ایوب کنے پٹھوائے ہن سر کنو پیریں تی ونڈیج گئے ہن جیڑا کیڑا ڈھائے ویندا روندا تے ایوب بہ ویندا کیڑے کو چیندا چومتے والا رکھیندا منتی الٹا کریندا سونے رب پٹھے میں کنے تو روس تیرے دی کہے کنے متا گلا ون کرے میرے سائیں جہاں چاہے بدلا تے وال بلاوے ہا جڑا پکھی کیڑے کو چاوڑ آوے ہا بوٹی دی کڈھی جاوے ہا ایوب فرما دے کانگا کرنگ نو کھاویں میرا چون چون کھاویں ماس پر نو نین بچاویں سگو سجنے ملان دی آس لکھ ایوب ایک پاسے میرا محمد محبوب پھر میں نے 1,24,000 نبی دا بھی امتحان ہا پر احمد مرسل دا وکھرا شان ہا کہیں دا ایک امتحان کہیں دا دو کہیں کنو پتری یوسف نکھڑایا کہیں کو سیاں پیگ بھا والی وچ جھٹوایا کہیں دے حلق تے شورا پرانے وچ میرے محمد سر جانوایا فرق اتنی ہے باقی نبیوں دا امتحان گزرے ہونے دی جان تے مدنی دا گزرے ہوں دے دل جان تے زلفیں کنو دنی تئیں حسن عین محمد اجوانا زلفیں کنو دنی تئیں حلیے وچ حسن عین محمد ہا دنی کنو پیرے دے نویں تئیں حسین عین محمد ہا جڑی شکل ہے حسن حسین دی صورت ہے سید الکونین پھر میں نے بچہ جڑا تہاڈا امتحان ہو سے اون وچ وڈھنا میں محمد دا شان ہو سے فرمانے نانا جے تیرا وچ شان ہو سے صدقے میرا خاندان کچھ بیا ہوئے تے فرماؤ خوف تمہیں قبولیم کچھ بیا دسو فرمانے بیا ہے والجوے اللہ فرمانے دے جڑا گانے عشق بدھوے ساں میں بکھ دی منزل دے ساں نانا جے رابی میں منی دے میں تریوی چومتے چے ساں بیا کچھ فرماؤ کچھ بیا ہوئے تے آکھو
فرمانے نقص من الاموال رب دے میں مال تروٹ گھتے ساں فرمانے رب جئی منی دے میں دمڑی نال نہ چیساں جب بیڑا عشق ترے ساں قدم قدم تے اکھے ساں ہیوں عشق دے ملک دے میر ساں ہیوں عشق دے ملک دے میر ساں پوشا کے 160 لیر ساں اے بستر کھتڑی نکھوے میاں نہیں خواہش دنیا دولت دی نہ شاہی شوکت سہولت دی ایک دیدار دی بکھوے میاں جا کچھ ہوئے فرمانے ول انفس ربا دے جڑا میں گانا عشق بدھوے ساں میں جانا طرف کرے ساں نہ آنکھ میرے رب کو میں کھل کھل جندڑیاں جدا گل خنجر دی دھار ہو سے حسین دے منہ پکار ہو سے تو پھر چھری میرے گلے پر تو مزہ ہو میں دل سے دعا دوں قاتل کا بھلا ہو ہاں ان پڑھیا جڑا نا وہ والی عشق دے حساب وچ پر پڑھیا ہویا چندرا حجاب وچ میں جو شعر پڑھیا حضور دے عشق وچ مولا اے ایویں سمجھو ان کترا اٹھی کھڑا تے آکھن لگا دیکھ مولیا اے جڑے مبالغے کریندے شاعری مبالغہ کرن تے عالمی مبالغہ کرن خنجر دے دھار دے تے شکر تے قاتل کو یہ خیر ہوگی تے آپے سر دیون کیوں کھلا تکیں ایمان نہ لاکھا صدیق ناگ دے منہ وچ آپے پیر دیتا یا ناگ زوریں گھن گیا اویس کرنی بتری آپے کڈھی یا زوریں بن گئے ہائے معلوم تھا نا مرادا عشق دی چاشنی تے کو کہیں چکھائی نہیں دید عاشقیں دی منزل تے تیری پائی نہیں واسطے سمجھ آترا تے کو ملا دی بھی کہیں کار دے شیوے نہ جانن یار دے واقف نہ بھید اسرار دے ونج کند دے بھرنے برکت ہو جیتا کہ بڑا منہ دے بھرنے بھی اخیر سگیندہ نہ ونج منہ دے بھرنے کھائے فرمانے منہ دے بھر کا نہ ڈھاسن ایک تا یہ جو ڈان والا اثر تھا ان کو ابو تے جو چھکو این ڈھاسے تے این نہ ڈھاسے جاوت اے جو متا منہ بھر دھوں تے آکھن سجدہ تعظیمی پہ کریں دن نہ ہی رہی کند بھرنے ڈھاسن جی ورنہ خدا دی قسم جت عشق والی سرکار ہے خود کو ہی جان دی انتظار ایمان نہ لاک انسان دا نمبر اچھا یا حیوان دا بلا انسان والا قد کرمنا بنی آدم انسان کو دیکھ فرید الدین دیا کھڑا دیکھ فرمانے تم بے شک اصل جہاں کے ہو تم بے شک اصل جہاں کے ہو نہ تم عرشی کنی پی پی فریدی عرش والے نہ تم عرشی نہ تم فرشی نہ فلکی نہ اردی رے ذات مقدس نور معلا آئے وچ انسان کے ہو انسان اچا یا حیوان اچا کون اچا بھائی آخو انسان اچا انسان اچا لیکن خدا دی قسم تو انسان دے مقام وچ تعجب کریں دی آمد کو حیوان دا مقام دکھاواں میرے عربی قربانی عید آمن والی دے فرمائیے جی امدی پیے نا قربانی آپ ہی کرے سوں پر حضور بھی کیتی ہے علی جی میرا سونا فرمانے سا اٹھ گھنا میں محمد عربیز دی بے کرے نا قربانی دی سنت ادا فرمائے ہیں لجپالا میں ہنے بیت المال دے اٹھ پیش کرے نا پر اے اکھیں دا جو ایک اٹھ جاتا 7 بکریاں تے 100 اٹھ جا کی تھی یا سائیں 700 تے حضور دا خاندان اہل و عیال غلام خدام اتنی تک آئے نہیں فرمانے کملا نہ تھی اسا اپنے خاندان دی قربانی دی فرماونی ہے قیامت تک جو غریب امت آونی ہے ان دی ذمہ داری بھی میں محمد چاہونے میری کی قربانی ساری امت دے کام آونی ہے ہن تک بلا کمال جو 100 اٹھ نال پوری کرے جی ورنہ کائنات دے اٹھ کو ہے تے کوئی جڑی نہیں دین فرمانے میرے کرشمے ہی پہ تھیں دین غلام عرض کی تو 100 اٹھ کو بے شک پر سونا ہی نہیں کر نازک وجود نازک بہاں 100 اٹھ کی تکبیر دینے تھک ویسے داہ میں کودے داہ علی کودے داہ عمر کودے داہ صہیب کودے داہ خبیب کودے وند تے کر کی راہ کوٹ کو مل دین 3 تکبیراں تے کیتی تھی گی بلا 300 تکبیر حضور مسکن تے فرمائے جلے تھک ساں بے شک دے ساں لیکن مونٹ مایا بدھے ساں بسم اللہ کر حضور تلوار اٹھائیے ایک اٹھ دی گردن تے جو بھوائیے دہیں تے بھی ہیں گردن وچ آن وڑائیے
رنگ دے پہ ہن تو پھیر چھری میرے گلے پر تو مزہ ہو، میں دل سے دعا دوں میرے قاتل کا بھلا ہو۔ جب میرا عشق دا دیکھ پاویں حیوان کی چاوے دے وڑاویں تے انسان تعجب پہ فرما جت نعمت عشق سما ویندی ہے عقل فکر سب مڈی حیاتی ہوئی سرکار دے اندر عشق دا نور ہا جرا کچھ کیتس کیتا خود منظور ہا فرمایا پاک حضور ہا الا یا رب غفور ہا سودا عاشق خود منظور کیولا چار تا تھی گئے تے پنجویں کوئی شے ہوئے تے فرماؤ ویل ہے وے منڈی حسین بنائی کھڑے مڈی ساری چڑی کھڑے فرمانے وسا مرا ربا دے جت میں گر مکے ساں چھے کر پھل تروڑے ساں فرمانے نانا میں سارے دے ساں نہ کچے ادھر کرے ساں نہ پکے لکا رکھے ساں نہ کو تالیاں میں جالے ساں رنگ چڑھن نہ دے ساں کچے میں والے ہی گھول دکھے ساں سینگے اکبری نظر گزرے ساں کچے بیر پینگے دے چاہتے کھیر پینگے بھی اگوان رکھے بادے پہ دل لگائے کون اے نہیں پوچھتا سونا زوریں کھینے مفت دے سوں مل لاویں تا اپنا رضاری وچ رکھے سوں پھر میں نے باغ جنان بھی دے سوں تے دوہیں جہان بھی چلو آؤ سودا پکاؤ پھر میں نے دوہیں جہان ایک پاسے تیرے رخ دا دھیان نہیں پوجدا نہ باغ جنان پوج دے نہ کونو مکان پوج دے تیرے رخ دا دھیان پوج دے پھر میں نے ہن وقت منگ تو منگ ہاں آپ منگ پر میں نے جے میں کوئی اختیار دیں دی میرے گل خنجر دی دھار ہوئے سارا کنبا تیرے نا تو نثار ہوئے جرا دل دے باہو تلوار ہوئے اون ویلے کھلا یار دا دیدار ہوئے رخ دیکھے عاشق باغ باغ